دو دوست آہن، زلفی خان، مرتضیٰ خان، دو دوست ہن، بڑا انہاں دا پیارا سردار صاحب، انہاں دا آپس وچ بڑا تعلق نواز خان۔ کسے وجہ توں انہاں دی بے سوادی بن گئی، او ہک چھوڑ کے ٹر گیا۔ تے ویندا زلفی خان اوہ ہے جیہدی نبھدی ہے، چھوڑ کے اوہ ہی ویندا جیہدی نبھدی ہے۔ او چھوڑ کے چلا گیا۔ جدوں وسدے ہن نا، ہک کاں انہاں دے درمیان نا قاصد آہی جیہڑا انہاں دیاں گلاں لیندا دیندا ہے۔ او بڑے عرصے توں بعد نا، او کاں انہاں دی طرفوں، او جنہوں چھوڑ گئے ہن، اوہدے کوٹھے دے بنیرے دے اتے آ کے بیٹھا۔ بھائی، ہک واری بہہ رہوے، 2 منٹ، تہاڈی بڑی مہربانی، چاہ پی لے۔ 2 منٹ، صرف 2 منٹ بہہ جاؤ، میرے دو دوہڑے سن لو وت، بڑی مہربانی۔ بیٹا جی، جس ویلے نا او کاں اپنے مخصوص انداز وچ آ کے بولیا، او جنہوں چھوڑ گیا نا، اس نوں اس آواز پہچان کے اس فوراً بنیرے دا ویکھیا تے کاں نوں مخاطب ہو کے آہدا ہے، بڑی مدت دے بعدوں کالیا کاواں، وت بیٹھا آن بنیرے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ بڑی مدت دے بعدوں کالیا کاواں، وت بیٹھا آن بنیرے۔ او تینوں علم اے کدڑ دے مک گئے ہن انہاں نال مراسم میرے۔ جس ویلے ایہہ گل کیتی سی نا، تاں کاں اس نوں نا اشارہ کیتا۔ اس آکھیا، کے آہنا؟ اس آکھیا، پچھتاندا ای ہن تاں کیتی آ تے۔ پچھتاندا ای ہن تاں کیتی آ تے۔ اونوں وڈے ارمان ہن تیرے، جکھے جدن حیات تاں ایہو کجھ آہدا ای، چنگے ہوندن سجن کسیرے۔ جس ویلے ایہہ گل کیتی سی نا، تاں اوہدی ہنجو لڑھ پئی۔ لگدا جی آ اس آخر مڑ او چھوڑ تے مرضی تے چلا گیا۔ ہنجو اس دی لڑھ پیا تے اس نا ہنجو پونجھ کے تے کاں نوں آہدا ہے، بھائی اونوں آکھیں ڈھیر نہ رنا کر، دکھ رنیاں ویندے مک نہیں۔ بڑی مہربانی۔ اونوں آکھیں، بڑی مہربانی، بڑی مہربانی۔ اونوں آکھیں ڈھیر نہ رنا کر، دکھ رنیاں ویندے مک نہیں۔ ساری زندگی ہک جئے خوشیاں دے میرا سجن بھریندے بک نہیں۔ تے اونوں آکھیں بھئی ادوں نہوں نبھدی تاں واپس آ ونج۔ او بڑیا انج ہجر دی شاخ تے سک نہیں، تیرا سگواں سجن حیات تاں ہا، اراں وگ آ شرم توں لک نہیں۔